احمده واصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بل رفع الله اليه وكان الله عزيزا حكيما بلکہ اللہ تعالیٰ نے حضرت مسیح علیہ الصلوۃ والسلام نو اپنی طرف بلند اٹھا لیا اور اللہ غالب حکمت والا ہے. رفع جڑا ہے ماضی دا سیگا ہے اور اے جڑا یہودیاں اور عیسائیاں دا عقیدہ ہے قتل اور صلیب تے چڑھائے جان دا اے رے تو پہلو اے جڑا اے رفع جڑا ہے ہویا ہے. بار رفع اللہ علیہ اللہ نے اپنی طرف جڑا ہے اٹھا لیا. میرے بھائی اعتراض کریں گے اللہ تے ہر تھان تے وے, حالانکہ مرزا صاحب نے یہ بات لکھی ہے اللہ جڑا ہے آسمان تے وے, تسی انکار کرو گے انشاءاللہ تے میں حوالہ جڑا ہے وہ دکھا دیاں گا. اور قرآن وچ وی آندا ہے آمن تم من فی السماء, ایدا مرزا محمود صاحب نے ترجمہ کیتا کیا تم اس ہستی سے نہ ڈر ہو گئے, ایتھے میں لفظ یاد نہیں ہے ڈر یا اس طرح تے کوئی لفظ نے, کیا تم اس ہستی سے جو آسمان میں رہتی ہے نہ ڈر ہو گئے. یہ پتہ نہیں ڈر کا لفظ ہے یا اور کوئی بار آج چلو اچھا یہ قرآن کے اندر جہیا نے وہ متعدد جہیا نے وہ مثال نے, جس طرح کہ قرآن پاک کے اندر آتا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو دنیا کے اندر تشریف لائے تو نبوت کا دعویٰ کیتا تو قوم نے کیا کہ اے جادوگر وے. ظاہر ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پہلے نبوت کا دعویٰ کیتا تو قوم نے بعد کے اندر جادوگر جڑا نا وہ کیا ہے. میں تمہیں قرآن دیا یہ متعلق ایک دو آیات جڑیاں نے پڑھ کے سنانا وا. فرمایا مرسلین ظاہر ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نبوت کا دعویٰ جڑا ہے وہ پہلے کیتا ہے تے قوم نے جڑا ہے وہ تکذیب جڑی ہے بات کیتی ہے کیونکہ جا جڑا ماضی دا سیگا ہے. اسی طرح یہود و نصارہ دے جڑا عقیدہ ہے انہاں دے عقیدے تو پہلے پہلے مسیح دا جڑا اللہ دی ذات نے رفع جڑا ہے وہ کیتا ہے. آ میرے ہاتھ دے اندر مجمع الزوائد ہے یہ دا صفحہ جناب 352 ہے. حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے کہ مسیح علیہ الصلوۃ والسلام جڑے نے فرمایا ینزل عیسیٰ ابن مریم صلی اللہ علیہ وسلم من الناس فیعم الناس, حضرت عیسیٰ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام جڑے نے وہ آسمان تو نازل ہون گے اور لوگوں کی امامت کران گے. یہ مجمع الزبیر کے اندر علامہ حاسمی جڑے نے روایت نقل کر کے کہندے نے رواہ البازار و رجالہ رجال صحیح ہے. اس نو روایت کیتا ہے مسند بازار کے اندر امام بازار نے اور یہ دے راوی جڑے نے صحیح دے راوی نے یعنی صحیح بخاری و مسلم دے راوی نے غیر علی بن منذر. اللہ البتہ یہ راوی جڑا علی بن منذر جڑا ہے وہ بخاری و مسلم دا راوی نہیں لیکن وہ سکہ تن وہ سکہ راوی ہے. اسی طرح ہی حضرت امام بہقی رحمہ اللہ نے کتاب الاسماء والصفات کے اندر جڑا ہے نقل کیتا ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام جڑے نے وہ آن گے نازل ہون گے کہ فان تم اذا نازل فیکم عیسیٰ ابن مریم من السماء, عیسیٰ ابن مریم جڑے نے وہ آسمان تو نازل ہون گے. مینو پتا ہے نہ کہنا کہ لکھا ہے کہ بخاری نے روایت کیتا ہے حالان حضرت امام باقی کہتے نے امام بخاری نے یحییٰ بن بکیر اور مسلم نے یونس کو اس روایت نو جڑا ہے روایت کیتا ہے. ارادہ نزولہ من السماء بعد رفع الیہ, حالان انہاں دا بھی مقصود جڑا ہے وہ آسمان تے جان تو رفع تو بعد نزول دا ہے. اچھا مقدمہ اتنے صلاح دے اندر تسی انکار کرو گے تے انشاءاللہ اسی حوالہ جڑا تانوں عنایت کران گے کہ مقدمہ اصلاح کے اندر یہ وضاحت موجود ہے. یہ اصول حدیث کی بہترین کتاب ہے اور سب تو پہلی کتاب ہے. اس کے اندر یہ وضاحت
موجود ہے کہ جدو حضرت امام بیہقی جڑے نے کہن کہ فلانی روایت جڑی ہے وہ بخاری نے بھی روایت کیتی ہے تو دا مقصد اے نہیں ہوندا کہ بخاری نے ہو بہو اے الفاظ جڑے نے روایت کیتے نے اس دا مقصد اے ہوندا ہے کہ بخاری اچ اصل روایت ہے کیونکہ امام بخاری تے خود اپنی سنن دے نال روایت جڑی ہے وہ نقل کرتے ہیں اور رسول حدیث دا اے کہدا ہے سکھا دی زیادت جڑی ہے وہ قبول ہوندی ہے حدیث جڑی ہے وہ صحیح ہوندی ہے میرے عزیز بھائی جڑے نے انہوں نے بڑی مسیح کی بات کی تھی تے میں نے حضرت عمر بن مسعود صفی رضی اللہ تعالی عنہ والی روایت پیش کی تھی صحیح مسلم دے اندروں انہوں نے تجرا کی تھی ہے حالاں اے جڑے نے اگر اسی اتفاق دئیے کہ کہندے نے کہ بخاری جڑی اصحاب کتب بعد کتاب اللہ دے اگر اسی یہ دکھا دئیے کہ راوی جڑے نے بخاری دے تے پھر کہ تسی اپنی جرا واپس لو گے اور تسی تسلیم کرو گے تے تہاں نے جرا دے اندر غلط بیانی کی تھی بھائی مبشر صاحب خدا خوفی کرو اور جان بوجھ کے عوام نو نہ اندھیرے وچ رکھو اے تہاڈی مسند احمد جڑی ربا دے اندر چھپی ہے اے تہاڈے چوٹی دے علماء نے محنت کر کے اس کتاب نو چھپوایا ہے اس دے اندر لکھیا ہے کہ اے عمر بن مسعود سخی والی روایت جڑی ہے اے صحیح ہے اے دے راوی سارے ثقہ نے اے صفحہ 219 ہے تسی انشاءاللہ کتاب منگو تے جب اس سے ظرفی دے نال اسی تانوں کتاب جڑی ہے اے دیاں گے میں نے عرض کیتا سی کہ انہاں چاہتا دا مانا جڑا ہے غلط کیتا ہے اور غلط مانا کرن دی وجہ تو انہاں نے دو مسیح بنا لینے اسی طرح اگر چاہتا دا مانا اے کوئی کیتا جائے تے پھر مسیح دے متعلق ہی نہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اے الفاظ حضرت موسیٰ دے متعلق بھی استعمال کیتے نے جے مسیح دو بن سکتے نے تے مسیح موسیٰ بھی دو بن سکتے نے اے دا جواب اے نیا بڑا عجیب جیہا دتا ہے سوال گندم جواب چنے اے نہ ہو دتا ہے تے کہندے نے جی حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ مسیح جڑا ہے او گندم کو احمر ہوئے گا بھلا احمر تے گندم کو تے اندر کوئی فرق ہی نہیں ہے گا پھر صحیح بخاری دے اندر حضرت عبداللہ ابن عباس عبداللہ ابن عمر جڑے نے انہوں نے قسم کھا کے آکھیا کہ اللہ دے نبی نے حضرت عیسیٰ نو احمر نہیں کیا تو انکار کرو گے تو اسی ایڑا انشاءاللہ حوالہ جڑا نا صحیح بخاری دے اندر حوالہ جڑا اسی داں گے ساڈے کول جڑی ہے وہ موجود ہے اج تسی انشاءاللہ رحمان اج ایک موقف چھڑ گئے ہو تسی کہ ابن عباس دا اے عقیدہ ہے اور تساں نے حضرت ابو ہریرہ دے متعلق جڑی گل کیتی ہے کہ جی جناب اے حضرت ابو ہریرہ دا استدلال جڑا ہے بخاری دے اندر کوئی نہیں میں حیران ہاں کہ اے تسی نے کیڑی جرت دے نال بات جڑی ہے کر دتی ہے اگر تسی اس بات تے ہی مناظرہ ختم اگر اسی تاڑیاں کتاباں دے اندروں دکھا دئیے کہ حضرت ابو ہریرہ دا جڑا اے استدلال میں پیش کیتا ہے اے واقعہ ہی مولی داؤد دا موقف صحیح ہے اور قبلہ موت ہی دے اندر ہی دی ضمیر جڑی ہے اے حضرت ابو ہریرہ نے حضرت مسیح دی طرف لٹائی ہے اور قبلہ موت ہی دا مانا اے کیتا ہے کہ عیسیٰ دی موت تو پہلے تمام یہودی اور تے ایمان لے آنگے اگر اے ایسی مانا دکھا دئیے اور تہاڈے مقابر نے مانا تسلیم کیتا ہوئے جیسا کہ مرزا صاحب نے تسلیم کیتا ہے اگے پھر انہوں نے اور تے جرا کیتی ہے فرمایا اپنا استدلال جڑا بیان کر دیں دے نے جے ملن دے نال ہی صرف اے ثابت ہو جاندا فلانا فوت ہو گیا تے مرزا صاحب تے لکھ دے نے میں حضرت عیسیٰ دے نال گاں دا گوشت کھادا ہے دسو ہاں مرزا صاحب جڑے نے اے زندہ سن کے جیوں دے سن تے مسیح جی نے گاں دا گوشت کھادا سی او زندہ سی کے مر گیا سی او مرے گوشت بھی کھاندے ہیں صحیح حوالہ منگو سی انشاءاللہ دیں گے اس سے ظرفی دا جڑا وہ ثبوت جڑا سی دیں گے پھر میں پوچھا سی عقائد دے اندر نسخ نہیں ہوتا یہ جواب انہیں نہیں دیتا میں تفسیر سنائی دے متعلق کیا سی جیڑی قاضی ثناء اللہ پانی پتی رحمہ اللہ دی تفسیر مزری ہے نا او دا نام مزری ہے سنائی نہیں آج تک نہیں ہے اج تک کسی لغت دی کتاب دے اندر نہیں کہ مزری دا لفظ جڑا او سنائی لکھن دے اندر آندا ہے اے مرزا صاحب دی غلط بیانی نہیں ہے اے دا تسی غصے دے ترفی دے نال اعتراف کرو پھر میں کیا وے جڑا ایتھے میں مراد لیا ہے تفسیر سنائی اے سید عبدالحائی نے بھی روحانی خزین دے انڈیکس دے اندر تسلیم کیتا ہے اے سید عبدالحائی ساڈا تے نہیں اہل حدیث تے نہیں تاڈی جماعت دا محقق کا عالم دین ہے اور غالباً تاڈی جڑا شعبہ نشر و اشاعت ہے او دا ناظم ہے چلو جو بھی ہے بہرحال تاڈا چوٹی دا عالم ہے اس نے یہ بات تسلیم کیتی ہے سرخی دے کے اگے اے عنوان دتا ہے آندے نہیں جی اوری کیڑی گل اس طرح تے ہر بندہ کہندا جی اوری کیڑی گل
ਉਹਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਵੇ? ਬੜੀ ਅਜੀਬ ਜੀ ਗੱਲ ਹੈ, ਆ 70,000 ਯਹੂਦੀਆਂ ਵਾਲੀ ਰਵਾਇਤ ਦਾ ਤੁਸੀਂ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਕਿ ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਹਨੂੰ ਸਹੀ ਸਨਦ ਦੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਪੇਸ਼ ਕਰੋ। ਤਾਜਲ ਅਰੂਸ ਦੀ ਇਬਾਰਤ ਦਾ ਤੁਸੀਂ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਇਹਦੀ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਗਲਤ ਬਿਆਨੀ ਕੀਤੀ ਹੈ, ਮਿਜਾਜ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਜਿਹੜੇ ਕੱਟ ਕੇ ਤੁਸੀਂ ਦੱਸਿਆ ਹੈ ਕਿ ਇਹ ਮਿਜਾਜ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਕੱਟ ਕੇ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਮਾਣਾ ਵਿਗਾੜਿਆ ਹੈ, ਇਹਦੀ ਵੀ ਕੌਮ ਕੋਲੋਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗੋ। ਔਰ ਜਿਹੜਾ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਨੇ ਇਹਦੇ ਮੁਤਲਕ ਗਲਤ ਬਿਆਨੀ ਕੀਤੀ ਹੈ ਬਰਾਹੀਨ ਦੇ ਅੰਦਰ, ਉਹ ਮਿਜਾਜ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਕੱਟ ਕੇ ਤੇ ਕੌਮ ਨੂੰ ਮਤਲਬ ਗੁਮਰਾਹ ਕੀਤਾ ਹੈ, ਇਹਦੀ ਵੀ ਤੁਸੀਂ ਮਾਜ਼ਰਤ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਕਰੋ ਕਿ ਵਾਕਿਆ ਹੀ ਮੌਲੀ ਦਾਊਦ ਨੇ ਤਾਜ਼ਲ ਰੂਸ ਦੇ ਅੰਦਰ ਮਿਜਾਜ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਦਿਖਾ ਦਿੱਤੇ।